کملی والے آقا علیہ السلام جدو ہجرت فرما کے مدینہ طیبہ آئے نا، اج میں ساڑھے پنجاب دے دیہات وچ میں اکثر ویکھیا پورا پنجاب پھر کے کہ اکثر دیہاتاں دے اندر مسجد دے باہر ایک کھلا جا دارا ہوندا ہے، کھلا جا میدان ہوندا ہے تے بچے اوتھے سارا دن کھیل دے۔ بلا تشبیہ عرض کر رہے ہیں کہ ہو سکتا ہے کہ مدینہ طیبہ دی مسجد نبی دے وچ بھی اس دور چ کو کھلا جا میدان ہوگی۔ سارے مدینہ طیبہ دے مہاجرین اور انصار دے بچے آ کے مسجد نبی دے باہر کھیل دے۔ وہ بچے جڑے مسجد نبی دے باہر کھیل دے نا، انہاں بچیاں دا حضور نال بڑا پیار سی تے حضور دا انہاں بچیاں نال بڑا پیار سی۔ اتنا پیار کہ حضور نے نماز پڑھ کے باہر رونا تے نبی کریم نے فرمانا بچیو کتارہ بنا لو۔ بچیاں کتارہ بنا دینیاں تے نبی کریم نے دوڑ لگا دینی تے حضور نے فرمانا جیڑا بچہ میں نے پہلے ہاتھ لگاوے گا میں محمد نو اینیاں کھجوراں دیواں گا۔ بچیاں نے دوڑ کے کسی حضور دے دامن نہ لپٹ جانا، کسی حضور نو جبھا مار لینا، کسی حضور دے کندھیاں تے چڑھ جانا، کسی حضور نو لٹا کے اوپر لیٹ جانا۔ با جیڑا نبی لوگاں دے پتراں نال اتنا پیار کردو، نبی علی دے پتراں نال کتنا کو پیار کردا ہوئے گا؟ وہ نبی نو اپنے پتراں نال کتنا کو پیار ہوئے گا؟ نبی کریم علیہ السلام نے جدو نماز پڑھ کے نکلنا نا تے بچے کھیل دے ہونے۔ وہ کتنے نصیبہ والے بچے ہونگے جڑے پوتے نہیں تے 5 بار تے روز حضور نو ویکھ دے ہونگے۔ جدو سرکار نماز پڑھنا دے 5 بار تے نبی کریم دی زیارت کر دے ہونگے۔ سرکار نے نماز پڑھ کے باہر نکلنا تے اس طرح کر کے نا بچے نو کھیڑ دا ویکھن واسطے اس طرح مسجد نبی دی دیوار نہ ٹیک لگانی تے حضور نے گلی چ بیٹھ جانا۔ واہ مدینے دے تاجدارا تیری عظمت تو صدقے جاواں، تیرا ٹرن نو دل کرے تے خدا دے عرشاں تے سانے جوڑے ٹر کے آ جاویں تے تیری عاجزی تو کائنات ہی وار دیواں، تیرا بیٹھن نو دل کرے تے مدینے دی گلی چ بیٹھ جاندا۔ کری صاحب ٹیک لگانی میرے کریم آقا نے اینج او دی ٹول آن تو بھی صدقے جاواں۔ فتح مکہ دا دہاڑا تے ایک کافر مائی دے مقام دی دیوار نہ ٹیک لگا کے حضور گلی چ صحابی نہ گلاں پہ کر دے۔ اندر مائی دے کنا چ حضور دی آواز گئی تے انہوں خیال آیا آواز ایڈی سونی ہے بندہ کنا کو سونا ہوئے گا۔ انسانی فطرت ہے جدی آواز سونی لگے دل کر دے انہوں ویکھاں۔ حضرت موسیٰ نے اللہ دی آواز سونی نا تے اکھے رب یاری نہیں ہون جلوہ بھی ہوتا۔ سبحان اللہ! تسی انٹرنیٹ تے بھی تے میں نے سن سکتے ہو، پر جدی آواز سونی لگے دل کر دے سامنے بیٹھ کے بولے۔ مائی نو جدو حضور دی آواز سونی لگی تے دل کیتا چہرہ بھی ویکھا۔ مائی نے کھڑکی کھول کے نا اپنی گردن باہر نکال کے گلی تے اس طرح ویکھا تے حضور دے چہرے تے نگاہ پہ گئی تے مائی تے کھڑکی بند کر کے دوڑ گئی۔ یہ تو محمد سونیا نو ویکھ کے لوگاں دے ایمان بدل جاندے نے۔ مائی نے کھڑکی بند کی تھی، اللہ فرمایا جبریل گواری میں مائی نو جنت دینی۔ عرض کی تھی اللہ نے تیرا ماہی وے کے کھڑکی بند کر لئی ہے۔ اللہ نے فرمایا کی آیا انہیں دیوار دی کھڑکی بند کی دی ہیں نہ تے دل دیاں کھڑکیاں کھول دیتیاں نے۔ عرض کی تھی اللہ نہ کرم کیوں پیا کرنا ہے؟ اللہ نے فرمایا کیوں نہ کرم کرا او دی دیوار نہ ڈھولا کہ میرا ماہی کھلوتا۔ او جی دی دیوار نہ ٹیک کملی والا لگا لبے او تے جاوے جنت چ تے جدے سینے چ سونا وسدا ہو۔ تھکتے نہیں گئے؟ ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے ہو بھائی۔ نہیں چلو ٹھیک ہے پھر ہن ہاتھ چوک کے بولو، میں کچھ نہیں کہتا بھائی۔ نہیں ہاتھ چوک کے بولو نا سبحان اللہ۔ جڑا جڑا نہیں ہاتھ چکدا نال دا بندہ پھڑ کے چوک کے بولے سبحان اللہ۔ او بچے ایسے دیوانے نبی دے، نبی کریم نے کیا بچے پہ کھیل دینے۔ ایک صحابی نے اپنے پتر نوا کے کہنے لگے چلا گھر چلیے بڑا کھیلے۔ حضور نے بے کے فرمایا کھیلن دے۔ صحابی چلے گئے، کافی دیر دے بعد دوبارہ آئے تھے، اپنے پتر نوا کے کہنے لگے بڑا کھیڑ لیا چل گھر چلیے۔ نبی کریم اتھے بیٹھے فرمایا کھیڑن دے۔ صحابی چلے گئے، شام نو صحابی تیسری مرتبہ آئے نا تے حضور اتھے بیٹھے۔ خیال آیا کہ بکھا ماہی دی کی مرضی ہے، اپنے پتر والنے کے پہلے حضور وال ویکھیا۔ حضور نے فرمایا لے جا۔ بچے نو انگلی نہ لگا کے حضور دی بارگاہ چلے آئے۔ عرض کی تھی یا رسول اللہ اے 2 باری کیوں نہیں لے کے جان دیتا؟ حضور نے فرمایا تینوں کی لگ دے میں صبح دا گلی چ ایویں بیٹھا ہوں۔ عرض کی تھی سونیا کی وجہ؟
حضور دیاں اکھا چتھرو آگے تے رو کے فرمایا تینوں کی لگتا میں ایمیں بیٹھا او ویکھے نہ بچیاں چکی یتیم پہ کھیڑدا ہے یہ تو اپنے پتر نو لے جاندوں اسی یتیم نو خیال ہونا سی کدے میرا بھی باپ ہوندا منوں بھی لے ہوندا فرمایا میں صبح دا گلی چ اسی یتیم واسطے بیٹھا کہ انہوں خیال آوے جدا کوئی نہ ہوئے اوندا کملی والا تے ہے یہ نا اس رسول دی عظمت تو قربان بچیاں نال ایسا پیار میرے نبی دا کالیں دے والی نے نماز پڑھ کے نکلنا بچیاں دے سراں تے پیار دینا حدیث پاک کی چاہتا ہے صحابی دے سر دے وال پیروں تک لمبے نے کسی نے پوچھے ایڈے لمبے وال کیوں رکھے نہیں فرمایا بچپن چ پیا کھیڑ دا سال کمبلی والے میرے سر تے پیار دے کے گزر گئے میں ساری عمر وال ہی نہیں کٹائے جنہاں نو محمد دے ہاتھ لگ گئے ایسا نہ بچیاں دے سینے چ نبی دا پیار حضرت ابو مخزورہ رضی اللہ تعالیٰ عنہ والاں دی لٹ پیراں تک لمبی سی کہ آپ جدو کھڑے ہوندے سن تے وال زمین تے لگ دے سن حضرت ابو مخزورہ دے تے فرمایا بچپن چ انہاں والاں نو نبی کریم نے ہاتھ لگایا سی ساری عمر وال ہی نہیں کٹائے ایسا انہاں دے سینے چ پیار ماما نے بھریا انہاں دیاں ماما نے کڑتیاں چ نبی دا عشق پلایا سی نا یہ بڑی طویل داستان ہے نبی کریم علیہ السلام بچیاں نال پیار ہی بڑا کر دے امام بخاری نے کافی حدیث اس حوالے نہ لکھیاں بے شمار حدیث میں چھوڑ کے تو انہوں ایک ہی جملہ سنا رہے ہیں کالیں دے والی جد نماز پڑھ کے باہر نکل دینے جیڑے بچے دی نگاہ نبی دے چہرے تے پہ جاندی ہے وہ دوسرے نو ہاتھ لگا کے کہندا ہے ساڈا کملی والا آ گیا ساڈا کملی والا آ گیا آج ساڈا کملی والا آ گیا آج میں لقد جاکم رسول دا ترجمہ کر رہے ہیں او دا بھی ترجمہ بند ہے رسول آ گیا آج وہ بچے بھی دوڑا لگا دینے کہتے ہیں ساڈا کملی والا جیدہ آیا اچھا بولے ساڈا کملی والا ساڈا کملی والا ساڈا کملی والا آ گیا آج وہ مہاجرین دے بچے بھی دوڑ دینے انصار صحابہ دے بچے بھی دوڑ دینے نالے کہندے نے ساڈا کملی والا آ گیا آج حدیث پاک چاہندا ہے نہ بچے جی کوئی یہودی دا بچہ بھی کھیل دا ہے جدوں مسلماناں دے بچے دوڑ دینے وہ کہندے نے ساڈا کملی والا آ گیا آج وہ یہودیاں دا بچہ بھی دوڑ دے وہ بھی کہندا ہے ساڈا کملی والا کملی والا میں دعا کر رہا یا اللہ جڑا بولے آج واقعی سونا آ جاوے ساڈا کملی والا گونج پا دیو ساڈا کملی والا یہ نہیں یقین تے کدے دل چ جھاتی مار کے دیکھ النبی اولا بالمؤمنین من انفسہم اللہ فرماتا نبی مومنہ دیا جاننا تو بھی قریب ہے رب دسنا چاہتا ایمان والے فکر نہ کریں تینوں غم تے تکلیف آ جائے تینوں پتہ بعد چ لگدا مدینے خبر پہلے ہو جاندی ہے ساڈا کملی والا آگے آجے بچے دوڑ دیتے یہودیاں دا بچہ بھی دوڑ دے شارحین اس حدیث پاک دن تحت فرما دینے کہ بچے دا نام سی عبدالقدوس بچہ یہودیاں دا تے عشق مسلمانہ دے نبی دا لگ گیا تے ایویں نکی جی عمرے نہ کھیڑ دیں لگ گیا کھیڑ دیں لگ گیا میرا جی کردہ میں دا ترجمہ حضرت پیر سید حیدر شاہ بادشاہ تاجدار کرتو شریف دی بارگاہ چو کروا کے آما اس سید زادے نے دا انج کر کے بھی ترجمہ فرمایا تے آبی رجال فرماتے نے عشق لگا سی کھیڑاں کھیڑ دینوں کھیڑاں بھول دیاں بھولیں دیاں بھول گئیاں میڈی کی تیسی ادھریں بھولے لوالی انہوں ویخ دیاں کھل گئیاں کجل پایا سیار دیں اے بکھنے لئی
ہنجو ڈل دیاں ڈل گئیاں تے علی حیدر شاہ کلی میں نہیں رل دی کئی سونیاں رل گئیاں بچے دے دینہ دا آرام گیا راتاں دی نیند گئی دینے بھی روندہ رات بھی روندہ ہے ساری رات رو کے گزار دائے عرض کر دے یا اللہ ایڈی لمبی رات کیوں بنائی جلدی رات مکے جا کے تیرے مہی دی دین کرائے تائیوں بابا بلے شاہ نے فرمایا آپ فرما دینے عشق آپ بھی اولائے دیں کم بھی اولے عشق آپ بھی اولائے دیں کم بھی اولے مجھے چھڑ دا نہیں ہودا جیت پہ جاؤں پلے عمر چھوٹی تے عشق وڈا لگ گیا راتا بھی روندہ تے دنے بھی روندہ میاں صاحب نے فرمایا نا عشق جنہ دی ہڈی رچیا رونا کم ہونا ہی وچھڑے روندے ملدے روندے ٹر دے راہی عشق وچ ملدیاں بھی رونا پہندے تے وچھڑیاں بھی رونا ہی پہندے وہ بچہ ہون دینے بھی روندے تو رات بھی روندے صوفیاء فرما دینے جنہوں عشق لگ جائے او دیاں 3 نشانیاں ہوں دیاں کتنیاں بھائی جنہوں عشق لگ جائے دیاں 3 نشانیاں دیاں پہلی نشانی ہے رنگ زرد دوسری نشانی ہے آہ سرد تیسری نشانی ہے چشم تر جنہوں عشق لگ جائے دی پہلی نشانی ہے رنگ زرد او دا رنگ پیلا پہ جاندے کمزور ہو جاندے آہ سرد عاشق انہوں جدو وکھو گے نا وہ ٹھنڈے ہوکے تے ہاواں بھرے گا حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ بستام دی گلی چ جا رہے تھے گلی چ ایک درویش بیٹھا اس درویش نے ہوکا ماریا خواجہ با یزید چیخ مار کے بے ہوش ہو گئے ہوش آیا تو اس بابے دے سامنے ہاتھ جوڑ کے فرمان لگے بابا میری ساری زندگی دی عبادت تو لے لے تے آ ہوکا میں نو دے دے لوگاں کیا با یزید اپنی زندگی دیاں عبادتاں دے کے ہوکا پیا مانگنا ہے آپ نے فرمایا وہ تو بے نیازے ہو رہے قیامت نو میری عبادت قبول ہی نہ کرے پر اپنی بلایت نگاہ نہ لکھے اس بابے نے فرش دے بیٹھ کے عشق دا ہوکا مارے خدا دا عرش ہلا کے رکھ دیتا اس کو اے عاشق دا ہوکا رنگ زرد آہ سرد چشم تر مطلب وہ روندے نے تر رہندی انہاں دی اکھار ویلے ملدے روندے وچھڑے روندے ٹر دے راہ وہ بچے عشق دیاں 3 نشانیاں پوریاں دن بدن کمزور ہوتا جا رہے نبی کریم نماز پڑھنا ہوتے نا تو لوٹا پانی دا بھر کے حضور دے آمد تو پہلے کھڑا رہندا ہے یہودیاں دا بچہ تو میرے نبی نو وضو کراندا ہے حضور وضو کر کے مسجد وچ نماز پڑھ دینے تو باہر کھلو کے نا تو میرے نبی دیاں داویں ویکھدا رہندا ہے گرمیاں دی دوپہر ویلے جدو بچے کھیلن نہیں آتے بچہ دروازے کھڑکا کے تے بچہ نو کہندا آؤ یار کھیڈیے تے لوگاں دے بچہ نو دھوپے چ کھیڈے لگا دیندا ہے تے آپ مسجد نبی دی دیوار نہ ٹیک لگا کے تے حضور دے حجرے ول ویکھدا رہندا ہے کدوں باہر آؤ گے آرام بھی گیا تے نینداں بھی گئیاں تے ساری زندگی دے سکون بھی لٹے گئے تھوڑا جا رنگ پیش کر دے ماں حضرت سخی سلطان باہو دے قلب دی نوک تے رکھ کے آپ ارشاد فرما دینے عشق مہید اگاں لائیاں انہاں لگیاں کون بجاوے ہوں میں کی جانا ذات شکیں دی جیڑا در جا جھکاوے نہ خود سوئے نہ سومن دیوے ہتھی ستیاں جگاوے میں قربان
اس عشق تھی باہوں جیڑا بچھڑے یار ملا کونین دیوالی نماز پڑھ کے نکل دے سارے بچے نہ پیار کر دیتے یہودی دے بچے دے سر تے بھی پیار کر کے گزر جان دے ایک دن سرکار نماز پڑھ کے باہر آئی یہودیاں دا بچہ بھی کوئی نہیں سرکار نماز پڑھ کے گزر گئے اگلے دن آئے بے کہ یہودیاں دا بچہ کوئی نہیں نبی کریم گزر گئے جدو تیسرا دیاڑا آیا بے کہ یہودیاں دا بچہ کوئی نہیں نبی کریم بچیاں جے کھلو گئے فرمایا بچیو او میرا یار کتھے وے بچیاں نے عرض کی تھی کملی والے آئے او یہودیاں دا بچہ ہوئے آج تین گزرے بڑا بیمار ہے مومو بولدا نہیں آنکھ کھولدا نہیں عرض کی تھی کملی والے دی ماں بھی روندی دا باپ بھی روندا ہے میرے آقا نے فرمایا صحابہ آؤ میرے یار دا پتہ لگے آئیے انہوں دس کے آئیے بے لجیاں نل نہیں لائی لج پالا نل لائی آؤ میرے یار دا پتہ لگے آئیے ادھر سرکار صحابہ نو لے کے ٹورے ادھر بچہ ماں دی گودی چاہجے 3 دن گزرے بے ہوش ہے بچہ شدید بیمار ہے دل ناشاد کی حالت دل ناشاد ہی جانے اولاد کا غم کوئی صاحب اولاد ہی جانے دعا کریا کرو سیدہ فاطمہ الزہرا دے بچے بچیاں دا صدقہ اللہ کسے نو بچے بچیاں دا غم نہ دے اللہ اولاد دا غم نہ دے بچہ بے ہوش ہے تے ماں دے اتھرو پتر دے چہرے تو پہ ڈگ دے تے ماں متھا چم چم کے کہن دی ہے تیری ماں مر جائے آج 3 دن گزرے میں نو کسے ماں نہیں آکھیا نہ کچھ کھادا تے نہ کچھ پیتا وے اٹھ وے اکھاں کھول تیری ماں مر جائے گی باپ واندی کھلو کے روئی جاوے تے ماں سرحانے بیٹھ کے روے ادھر سرکار صحابہ نو لے کے ٹرے آ رہے حدیث باقی جاندے اچانک بچے دیاں اکھیاں کھل گئیاں او دی ماں دی جان چ جانے آئی ماں متھا جا کے کہن لگی وے پترا دس کی کھانا ہی کی پینا ہی او دے باپ نے پواندہ والے آؤ کے سینے لا لیا کہن لگا پترا نکی جی عمرے کڑے روگ لا لینی اٹھ حکیم کھل لے چلا آجا طبیب کھل لے چلا بچہ رو کے کہن لگا واہ جڑے روگ میں نو لگ گئے نے حکیم کھلی علاج نہیں رب دے حبیب کھلی علاج او دے باپ دی گل سمجھ جنا آئی بچے دا حدیث پاک چاندہ آخری بیلا آ گیا ادھر موت دے فرشتے دروازے چھے آ گئے بچے نو آخری ہچکیاں شروع ہو گئی بچہ دروازے وال بے خدر ہوئی جاندہ ہے دروازے وال بے خدر ہوئی جاندہ ہے نالے اپنے سینے چا کہہ رہا کملی والے آؤ میں تینوں روز ملنے آندہ رہے ہیں کہ ہویا جی اج میں نہیں آ سکتا تو پہ آ سکنا آخری ویلا بچہ دروازے وال ویکھی جائے تے روئی جاوے تے رو کے پہ آکھے ماہیا جے کدے جاندی واری آ جائے نا تے تیرا جاندہ کچھ نہیں تے میرا کم بن جاندہ ہی دعا کریا کرو آخری ویلے سونا یا جاوے تے ماہی راضی راضی آوے تو بچہ دروازے وال ویکھدا تے روئی جاندہ تے آوازاں دے رہا اپنے دماغ تے اپنے سینے دے اندر ماہیا کدے آ جا آخری ہچکیاں میرا ایمان کہندہ بچہ رو کے کہندہ ہے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دا میں دیوا وہیں والے میں آخری گل کر رہا عشاء دی نماز تو لے کے تے رات تقریباً 12:30 بجے تک تسی بیٹھے ہو اسی یہ تے محفل والے نو اپنے چہرے وکھان نہیں آئے پائی محسن نو اسی لنگر کھان تے سبحان اللہ تے ہاتھ کھڑے کرن نہیں آئے اسی ایک حکم آئے ساں کہ یاد تیری دا دیوا والے اسی اپنے محبوب دی یاد دا دیوا والن آئے ساں ان میں سارے نو دعوت نہیں دیندہ جنہیں تے دیوا سینے چو بالے نا وہ اپنے ہاتھ بلند کر لے تے اکھیاں بند کر لے
اج انج کر کے آواز مارو جی میں بندہ آخری ویلے آواز نہیں ماردا ماہی نو جی میں آخری ویلے تمنا ہوندی ہے تے دعا کریا کرو سونا آ جائے یقین کریا جے تہاڈے میرے بلاؤن دی دیر تے آؤن دی دیر کوئی نہیں انہوں تے غلام قبر وچ بلاوے تے اوتھے بھی آ جاندا ہے ماہی تے قبر چ بھی آ جاندا ہے گلی وچ ٹردے بندے نو آواز ماری ہے نا تے او بھی ایک واری مڑ کے ویکھدا ہے تے نبی نو آواز ماری ہے نبی نہیں ویکھدے ہیں کدے آواز مار کے تے ویکھ ان جنہیں دیوا بالیا مل کے میرے نال پڑے یاد تیری دا میں دیوا مجھ پا دے یاد تیری دا میں دیوا بالیا یاد تیری دیوا بالیا انہیں آوی جا پلیل زلفاں والیا اے زلفاں والیا انہیں آوی جا پلیل زلفاں والیا بچہ دروازے وال ویکھدا روئی جاندا ہے باپ سینے نہ لگا کے کہن لگا پترا رونا کیوں ہے کہن لگا بابا میں ٹر چلے آؤں جلدی کر میرا یار بلا کے لے آ میں جاندی واری یار ویکھ کے مرنا چاہنا او دی ماں دی چیخ نکل گئی باپ نے خیال آیا کہ مسلمانہ دا بچہ یار ہوے گا کہن لگا پترا دس تیرا یار کون ہے کہن لگا بابا میرا اوہی یار ہے جڑا جگ دا بھی یار ہے رب دا بھی یار ہے او دے باپ نے گھوری پا کے ویکھے آئی ایڈی نکی عمرے کٹی اچھی جگہ نے اولائی آئی ماں رو کے کہن لگی میرے پتر نو کچھ نہ ہوئے آکھی میرا پتر ٹھر چلے آئی جلدی کر جیڑا بھی یہ دا یار بلا کے لے آئی او دا باپ دروازے بل دوڑے آئی اچانک دروازے چ جا کے او دا باپ رک گیا بچہ کہن لگا باپا جاندہ نہیں کہن لگا پترا کی میں جاواں مسلمانہ دا نبی ہے پتہ نہیں ساڑھے گھرے آبے کے نہ ہوئے آوے بچہ کہن لگا بابا او بڑا لجپال ہے انہوں جیڑا بلاوے جدوں بلاوے جتھے بلاوے او آ جاندہ جتھے بلائیے آ جاندے بچہ کہن لگا بابا بڑا لجپال نبی ہے انہوں جیڑا بلاوے جتھے بلاوے جدوں بلاوے او آ جاندہ پر کوئی بلان والا منہ ہوئے کو ہوئے منہ حضرت امام جلال الدین سیوطی ورگا جنہیں 72 واری زندگی چ جاگ دیا میرے نبی دی زیارت کی تھی کو حضرت امام مالک ورگا ہوئے جنہیں فرماتے نے جو ہوش سنبھالی ایک رات بھی زندگی دی ایسی نہیں گزاری جس رات حضور دی زیارت نہ کی تھی ہوئے کو ہوئے بلان والا حضرت امام بصیری ورگا کو شیخ سادی ورگا کوئی حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن دے تاجدار ورگا خواجہ غلام فرید فرماتے نے ایک دن یار دی سکھ نے تنگ کیتا میں کوٹھے تے چڑھ کے مدینے والا منہ کر لیا تے کوٹھے چڑھ کے تے آواز دیتی تے آواز انج دیتی آمین ڈھولا کراں بیٹھ زاری آمین ڈھولا کراں بیٹھ زاری میں مکدی مکاواں میں مکدی مکاواں تجھ پیوں میں ہاری آمین ڈھولا کراں بیٹھ زاری کو بلاؤن والا تے ہو گیا ادھر باپ گلی چ نکلیا تو ادھر حضور گلی چ آ گئی خدا باپ قدم پھڑ کے کہنے لگا سونے جلدی آویں میرا پتر ٹر چلے آئی جاندی بھائی تینوں ویکھ کے مرنا چاہ دے حضور نے فرمایا چل میں اپنے یار دا پتہ ہی لینا آ رہا سا ادھر سرکار دروازے چ پہنچے نا تے ادھر موت دی حلق نے جدو پکڑ لیا نا حلق نو تے روح پرواز کرنے لگی تے بچہ رو کے کہنے لگا دو گھڑیاں ٹھہر جا تقدیریں
لگیاں نو توڑے نبھا لین دے خود جان حوالے کر دے سان اس جان دا مالک آلین دے اچانک بچہ ماں دی گودی چٹ کے بہ گیا کہ ماں کہن لگی وے پترا لیٹ جکھی آئی کہن لگا یا ماں میرا یار آگی آئی اماں دروازے بل بے کے کہن لگی وے لیٹ جا کوئی نہیں آیا کہن لگا یا ماں خوشبواں پہیاں دس دیاں نے او جب دروازہ کھولے تے بچے دی نگاہ حضور دے چہرے تے پئی نو تے کہنے لگا ماں ہو ویکھ میرا یار آ گیا سرکار نے آ کے مرحبا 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 ماں ویکھ میرا ماہی آ گیا سرکار نے آ کے نہ تے اس بچے دا سر گودی چ رکھیا تے متھا چمیا تے میرے کریم نے فرمایا تیرا کی حال ہے آئے ہاں اور جدو ماہی پوچھے کی حال ہے کہ تے پوچھنا کسے ماہی والے کو کسے محبوب والے کو اللہ دے نبی ایوب علیہ السلام 18 سال بیمار رہے 18 سال دے بعد شفا ملی ایک دن جبریل آ کے پوچھا ہون کی حال ہے فرماتے نے پہلے نلو مندہ ہی حال ہے عرض کی تھی 18 سالہ دے بعد صحت ملی ہے تے فرماتے ہو حال مندہ ہے فرماتے نے بیماری ہوئی چنگی سی رب روز پوچھ دا سی کی حال ہے جدو ماہی پوچھے کی حال ہے اگر وہ پوچھ لے ہم سے تمہیں کس بات کا غم ہے تو پھر کس بات کا غم ہے اگر وہ پوچھ لے ہم سے کدو ماہی پوچھے کی حال ہے وہ بچے نے پوچھا کی حال ہے کہنے لگا تجھے کیا بتاؤں میرے ہم نشین تیرے سامنے میرا حال ہے تیری ایک نگاہ کی بات ہے میری زندگی کا سوال ہے بچے نو آخری ہچکیاں آ رہی ہیں کہنے لگا کی دساں کنو حال سناما دل دا کوئی محرم راز نہیں ملدا پر جدو سونے نو ویکھیا تے کہنے لگا ہن مر کے بھی نہیں مردا جے تیری نظر ہوئے بچے آخری ہچکی لئی تے نبی کریم نے فرمایا ساری زندگی میری راما چی گزار کے ٹر چلے آئے جاتی واری پڑھ محمد دا کلمہ فرمایا تیرا میرا وعدہ رہا میں قیامت نے جنت چ نہیں جانا جب تک تیری باں پھڑ کے نال لے جاؤں وہ بچے نے جاتی واری ماں ول ویکھیا تے ماں دی تے چیخ نکل گئی انہیں باپ ول ویکھیا تے باپ کہندا پترا جو تیرا یار کہندا جاندی واری وہی کری جا بچے نے آخری ویلے اکھ رکھی نبی دے مکھ تے کلمہ شہادت پڑھیا تے بچے دی روح پرواز کر گئی میرا ایمان کے اندر روح بھی جا دیا آخری لے سجنا توڑ نبائی تے جان تیرے نہ لائی جے تو راضی ہو جاویں تے مل گئی کل خدائی اٹھ کے فرمایا الحمدللہ الذی انقذہ من النار فرمایا شکر ہے اس رب دا جن نے محمد دے صدقے نو دوزخ دی اگ تو بچا لیا فرمایا صحابہ بچے دا کفن دفن دا انتظام کرو اے دا جنازہ میں آپ پڑھاواں گا پھر عاشق کا جنازہ ہے ذرا جھوم کے نکلے محبوب کی گلیوں سے ذرا گھوم کے نکلے اس بچے دا جنازہ مدینے دی گلیاں چٹوریا گلیاں چکو حرام مچ گیا صحابہ روندے جا رہے کون ہیں دے والی بچے دے جنازے نہ ٹردیاں اپنی اڈیاں مبارک چکے اپنے پپا پہاڑ پہ چل دینے تھوڑی دور جا کے میرے نبی نے اپنے پپا مبارک اٹھا لیں سرکار اپنی پیران دی انگلیاں دے وزن تے ٹر دینے کسی نے عرض کی تھی کملی والیا کہ پیران چ تکلیف ہے موڈیاں تے چک لینے فرمایا تکلیف کوئی نہیں میرے یار دے جنازے چ فرشتے ہی نے آئے نے پیر رکھن دی جگہ ہی نہیں مل جنازہ پڑھا کے دفن دا ویلا ہے حضور قبر چ اتر گئے فرمایا لیاؤ میں نو ہتھی ٹورا قبرے چ رکھ کے جنو ہتھی مرشد ٹور دے وے راہ سمجھاؤن دی لوڑ ہی نہیں اس بچے نو قبر چ رکھ کے جدو قبر بنائی تے صحابہ رو رہے پر حضرت ابو ہریرہ تے درد نہ روئے کہ صحابہ پوچھے ابو ہریرہ بچہ تیرا کی لگدا ہے کیوں رونا ہے فرماتے نے لگدا کچھ نہیں بچے دے مقدرہ تے ناز کر کے رونا کہ باؤ بچہ نماز تو نہیں پڑھی روزہ تو نہیں رکھیا حج تو نہیں کیتا زکاة تو نہیں دیتی ایک یار دا عشق کما کے ٹر چلے
یار ہتھی جنازہ پڑھا کے آپ دفن کیتا ہے کدے تو نہ مر دوں میں ہی مر جاندہ اج کدے تیری جگہ میں ہی مر جاندہ میاں صاحب نے فرمایا جنہ پڑیاں عشق نمازاں او کدی نہیں مردے مردان دے درباراں تے آویخ لدیوے والدے بھائی جڑے دوستان نے میری اج دی تقریر اور میری آواز ہزاروں موضوعات تے ہزاراں تقریراں اپنے موبائل دے میموری کارڈ کروانی نے مدینہ ویڈیوز والے آئے نے سبڑیال تو انہاں کولوں تقریراں لے جو سنو تے اپنے ایمان تازہ کرو